السلام علیکم جی، کی حال چال نیں فیر ساڈے دیکھن والے تمام بھین بھائیاں دے؟ اسی امید کرنے آں کہ ساڈے دیکھن والے تمام بھین بھائی بالکل ٹھیک ٹھاک ہون گے تے الحمدللہ جی اسی بالکل ٹھیک ٹھاک آں گے۔ جس طرح کہ پرسوں آپاں ماشاءاللہ پرسوں دے دن وچ ہی ساری سیٹنگ وغیرہ کیتی سی چھت دی اور ٹائلاں وغیرہ رات ٹائم جوڑیاں سیگیاں، تقریباً رات دے 11 وجے تک کم کیتا سیگا۔ اور کل دے دن دی جمعۃ المبارک دی چھٹی سی، انکل عابد نہیں آئے ہن گے۔ اور اج ہی فیر انکل عابد آ گئے نیں، اج ہفتے دا دن ہیگا۔ اور اج ہی باقی ایہہ پروسیجر ہیگا کمپلیٹ کرنے اور چھت جیہڑی نا ڈبل کرنی ہیگی اج انشاءاللہ تعالیٰ۔ شاپر چھوٹا تاں نہیں ہے؟ گھٹ گیا۔ ابو جان نے پیمائش کنی لیندی سی لمبا؟ ہیں؟ 27 فٹ تے کڑیاں تے 27 فٹ ہوندا تے مڑ گھٹنا تے نہیں نا چاہیدا۔ یا تاں ایہہ تاں فٹ اوہناں نے گھٹ دتا، 26 فٹ ہے۔ شاید تھوڑے اگے ہونے۔ پھر رکھ کے۔ اک منٹ دیکھ لینے آں نا۔ فٹ پورا ڈیڑھ گھٹدا۔ ایہہ اتنا وچلا حصہ گھٹدا چاچو، ہے نا؟ تے کم از کم ایتھے آ۔ ایدے کریو، ڈبل تاں کرو نا، کٹو سہی وچوں۔ آ ممٹی والا حصہ جیہڑا ایتھے آ جاوے لمبائی چ، اوہ آ جانا ہے۔ کوئی ایشو نہیں بندا۔ ہاں۔ چلو دیکھو نا کی بندا پیا۔ ایہہ کوئی اوہناں دے اوہ انچی ٹیپ وچ کوئی رولا سولا ہو سکدا ہیگا۔ سمجھا لیا میں تے کرنا۔ چل اک منٹ دیکھ لینے آں نا ابو جان، پتہ نہیں اوہ حصہ تاں ودھنا ہی پرلا۔ نالوں کٹینا ہے تے اوہ ایتھے آ جانا۔ تھوڑا جیہا نہیں، اوہدے فیر وچوں سنگل پیس ہون گے۔ کر لینے آں، دیکھ لینے آں کی بندا ہے۔ اور باقی ساڈا تے بنیلیاں واسطے میں اگے اٹاں کڈھ رہیا سیگا، اٹاں وی ایتھوں نہیں لبھ رہیاں، سارے روڑے وغیرہ ہی نیں گے، لیکن ایہناں نے جی ایہناں سائیڈاں لے کے بنیلا بنا لواں گے۔ فیر انشاءاللہ تعالیٰ جدوں ممٹی بنائی نا، اودوں فیر نال اٹاں نال ٹھیک طرح وار لا لواں گے پرلی سائیڈ والے۔ اوہ تھوڑی بہت کوئی روڑے وغیرہ کڈھے نیں گے۔ دراصل میرے وی نا کل ہتھ تے چوٹ لگ گئی سیگی۔ ایہہ جیہڑا ہے نا، ایہہ والا انگوٹھا میرا، ایہہ بہت زیادہ درد کر رہیا ہیگا، پتہ نہیں جوڑ نکل گیا یا کی ایشو ہیگا، لیکن صبح لا دا کم نوں لگے ہوئے آں گا۔ ایہہ جی میرا دیکھو، ایہہ جنوں مطلب ڈیمیج ہویا انگوٹھا، ایہہ والا ہیگا، اور سمپل جیہڑا ہیگا اوہ ایہہ والا ہیگا۔ دیکھو، ایہدے تے سوجن کوئی نہیں ہیگی، لیکن ایس انگوٹھے جیہڑا نا سوجن بہت زیادہ ہو گئی ہوئی ہیگی، اور جے جوڑ ہے نا وچوں درد کر رہیا ہیگا۔ چلو کوئی نہ، اوہ جا کے پٹی لگوا لواں گے، لیکن میرا پہلے ایہہ مقصد ہے نا کہ شاپر پے جاوے، شاپر دے اتے مٹی وغیرہ میں اوکھی سوکھی سٹوا دیواں، اس توں بعد جا کے فیر پٹی لگوا لواں گا، فیر بہت جلدی ٹھیک ہو جاوے۔ رات نوں میں مطلب کہ اوہ دوائی وغیرہ لے کے آیا سی، اوہدے نال درد وغیرہ رک گئی سیگی، اور ہن ہی جا کے فیر پٹی وغیرہ لگواواں گا۔ پہلے نا اک چھت تے مٹی وغیرہ پا لئیے۔ ہاں جی، اور شاپر اس سائیڈ توں نا اچھی طرح اتے چڑھا دے کے دے لیا ہیگا، لیکن اس سائیڈ تقریباً اتنی جگہ توں شاپر گھٹ رہیا۔ دیکھنے آں اگر ایکسٹرا کوئی پیس بچدا ٹھیک ہے، نہیں تاں پرلے حصے واسطے ایتھوں واسطے نا لے آنے۔ اور شاپر ویسے تاں ٹوٹے بن جانے نیں، چون دا ہی خطرہ ہونا، لیکن اوہ تھوڑے جیہے ودھ ہون گے نا، مطلب کہ ایہناں شاپر تے جے ادھلا حصہ ہووے گا نا، ایہنے تقریباً اتنا تک شاپر چڑھیا ہویا نا، فیر لیک نہیں ہووے گی چھت۔ کر لینے آں۔ ہاں جی، اور شاپر تقریباً 10 فٹ آپاں نوں ہور چاہیدا ہیگا، اوہ چل کے میں لے آنا آ گیا۔ اور اتنے ٹائم تک انکل عابد جیہڑا نا ایہدی سیٹنگ وغیرہ ایتھے کردے نیں گے۔ جیہڑا سائیڈ والا حصہ ادھروں وی گھٹ گیا نا، ادھر جے ودھ ہے تاں تھوڑی بہت ہی ہونی ہے ایہدی کٹائی۔ ڈبل کر دے چاچو، 10 فٹ ہور ہونا، وادھو ہونا ہے اس حصے واسطے۔ دیکھ لا۔ اک منٹ ٹھہر جا نا، سانوں ایہہ پورا کر لون دے۔ چل دیکھ لا نا، فیر وی دیکھ لا، میں کہنا کہ 10 اک فٹ ہووے گا نا، تاں اوہدے نال ایزیلی سارا ہو جانا ہیگا۔ اور ماشاءاللہ جی چیک کرو، ایس حصے چھت پئی نا پورے گھر دی، اک واری جی نا لک ہی چینج ہو گئی ہیگی۔ اور باقی ایہہ صبح صبح گیا سی میں جا کے ایلبو اور اک لینتھ لے آ گیا سی۔ پرنالا سی نا اپنا، جتھوں مطلب پانی وغیرہ تھلے اترنا سی چھت دا، ایہہ اوتھے لگے گا۔ دو ایلبو، کل اور پتریاں وغیرہ اور ایہہ اک لینتھ جیہڑی نا آدم جی والے پیپ دی لے آ گیا، 3 انچی دی۔ ایہہ لگے گا ایتھے ڈبل آدم جی والا زبردست پیپ ہیگا، ٹٹے گا نہیں۔ جتھے پرنالے والی جگہ آنی نا، ایہہ اوتھے آ جاوے گا تھلے، فیر فرش تے پانی آیا کرے گا۔ اوہ وی کوئی حساب بنا لینے آں، پانی جیہڑا نا مطلب ڈائریکٹ ہی باہر ہی جاوے، ایتھے فرش تے وی نہ آیا کرے۔ اوہ ایلبو لا کے اگر تھلے لانے آں نا پیپ، باقی فیر پیپ ایتھوں نالوں جیویں وی کوئی حساب لانا پیا لا لواں گے۔ چلو چلنے آں اک واری نا، چل کے لے آئیے۔ تقریباً 10 فٹ دا ہے نا اک پیس شاپر دا، تھوڑا جیہا ہیگا تے اگے کوئی نہیں آنا پورا۔ ایہہ دیکھو جیہڑا انکل عابد ایہہ کٹ رہے نیں، اگے نہیں اگلے حصے پورا آنا ہے۔ ہاں جی، اور ہن فیر چلنے آں گے، چل کے شاپر لے آئیے۔ اور باقی تہانوں دسنا سیگا، صرف مینوں کل چوٹ نہیں لگی، مطلب کہ انگوٹھے تے، نزلہ ہی کل رات دا بہت زیادہ ہویا ہویا۔ صبح دوائی لئی سیگی، اللہ بہتر کرے گا، اللہ پاک نے شفا دینی ہیگی انشاءاللہ تعالیٰ، امید ہیگی۔ شام تک کوئی بہتر ہو جاوے گی طبیعت۔ لیکن کم وی کرنا اے، کم وی نال نال کر ای رہے آں۔ پہلے چل کے شاپر تے لے آئیے، باقی انشاءاللہ کل فیر مٹی وغیرہ نال رل کے سٹوانا میں۔ ہاں جی، ایتھے بھائی ہوراں کول آ گیا، پنجاب سینٹری سٹور آلیاں کول۔ ہاں جی، بھائی جیہڑا نا پیمائش کر رہیا ہیگا، 10 فٹ کریں پورا۔ ایتھے آ گیا تاں چلو اوکے ہو گیا۔ 10 فٹ جیہڑے نے کردے نیں۔ پہلے ایہدے نال دا ابو ہوری لے گئے سی شاپر، ایہہ نا ٹھیک نہیں ہیگا۔ میں آندا تے میں اوہ والا لے جانا سی، ہن وی اوہی لے کے جان لگے آں، اچھے والا شاپر ہیگا۔ فرق تھوڑا بہتا ای ہوندا، لیکن ایہناں نے آہ والا شاپر ایہناں نے دے دتا ابو ہوراں نوں، کچرے دا بنیا ہوندا ہیگا، اوہ ٹھیک ہوندا، اس نالوں بہتر اے ویسے۔ چلو۔ ہاں جی، بھائی ہوراں نوں پیمنٹ کرتی۔ بھائی جان، یہ شاپر آپ کا۔ Thank you, مہربانی۔ چلو جی، چلیے۔ ہاں جی، اور شاپر لے کے جی میں آ گیا اور انکل عابد ای ریڈی کر کے بیٹھے نیں گے۔ پرلا حصہ رہ گیا نا، ایہہ نکر وی رہ گئی ہیگی۔ 10 فٹ ہیگا پورا، آ جاوے گا، امید تے ہیگی۔ ایہہ والا حصہ وی رہ گیا اور نکر وی رہ گئی ہیگی، اور ایہہ کمپلیٹ ہو جاوے گا سارا، وی جوڑ وی نہیں کوئی بنے گا۔ چاچو جی، ایتھے چھوٹا جیہا پیس رکھیا جیہڑا اوہ ٹک لگیا ہیگا اتوں، ہاں، اوہ نہ لیک نہ ہون لگے۔ ابو جان اور بھائی ہور جیہڑے نا اوہ مل کے کڈھ رہے نیں گے اٹاں۔ ابو جان ایتھے کڈھی جا رہے نیں گے تے اوہناں بنا کے اٹاں صاف کر کے رکھی جا رہے نیں گے کہ ایہناں ترائی لا کے فیر بنیلے لانیاں۔ ڈورنا بھائی۔ اوکے ہو گیا۔ جلدی جلدی ڈھونیاں پینیاں۔ سٹا نا۔ چلو، رکھنا اے۔ ہاں جی، اور اٹاں جیہڑیاں نا اوتھے ماشاءاللہ اچھی خاصی نکل گئیاں نیں گیاں۔ میں ساہ کڈھن بیٹھ گیا سی، ابو جان باقی رکھ رہے نیں۔ موٹر چلا دیو۔ باقی نا ہن فیر مٹی وی جیہڑی نا سٹنی شروع کرنے آں۔ ایس سائیڈ توں لگ جانے آں گے۔ انکل عابد نے اودھر کوئی وار لانے نیں گے، پر بنیلا بنانا ہیگا، اوہ بناندے رہن گے۔ مٹی جتنے کو بٹھا سٹیندے نیں گے، نال نال سٹنے آں گے۔ باہرلی مٹی تقریباً ابو جان اک ریڑا آیا صبح؟ دو۔ اچھا، اچھا، اک کل سٹیا سی، اک اج اوہنے سٹیا۔ دو ریڑے باہر پئے نیں، اوہناں نال سکون نال ایتھے چھت تے پئے۔ تھوڑی تھوڑی مٹی سٹنی کیونکہ اتھے فیر لیول کر کے ٹائلاں وی جوڑنیاں نیں۔ اتنی مٹی سٹنی کہ جیہڑا تھلے آ دراڑاں جیہیاں نیں نا، ایہہ بھری جاون۔ چلو، چلنے آں، چل کے بٹھل وغیرہ چک کے مٹی لے آنے آں۔ باقی مٹی سٹنی جیہڑا نا شروع کریے، کیونکہ مینوں نا نال نال بخار ہو رہیا، طبیعت میری مطلب کافی خراب ہوندی جا رہی، پورے جسم میں درداں ہو رہیاں۔ ہن یاد نہیں رہیا، چھت توں بٹھل چک لیانے سی اور کہی وی چک لیانی سی۔ مٹی آئی باہر پئی نا، ایہہ چک کے چھت تے سٹنی ہیگی۔ چلو چک لینا آ گیا۔ ایتھے چھت تے آیا آں گیا، کہی تے بٹھل لون، اوہ دونے چیزاں وی مصروف نیں گیاں۔ اوہ بٹھل دے وچ مصالحہ وغیرہ پیا ہیگا، کہی ایدھر جیہڑے نا مصالحے واسطے چاہیدی اے مرن واسطے۔ چلو، اک واری ہن جیہڑا نا بنیلا بنا لون انکل ہوری، اتنے ٹائم تے میں وی نہا نو کے یا پٹی لوانا گا، اس توں بعد فیر دیکھنے آں گے، مٹی سٹنے آں گے، نال کوئی رل کے کر لینے آں۔ میری طبیعت تاں چون بہتر ہو جائے، بخار ہو رہیا ہیگا نا، نہ تاں زیادہ ہو جائے۔ اگر میں ہنے ٹائم نال نہا لیا نا، دوائی فیر لے لئی تے فیر جے نا میری طبیعت کچھ بہتر ہو جاوے گی۔ اور ویسے مطلب جیویں اتنی تھکاوٹ ہووے نا، بندے نوں نہا لوے نا تے مطلب جسم دی درداں ختم ہو جاندیاں نیں گے تے بخار ہیگا، جراثیم ہوندے نیں گے جسم توں، مطلب کہ جراثیم لہہ جاندے ہوندے، کچھ نہ کچھ طبیعت پہلے نالوں بہتر ہو جاوے گی۔ اور ٹھیک ہے، نہا نو کے فریش ہون توں بعد فیر ملدے آں۔ Welcome back جی، نہا کے جی میں آ گیا ہویا آں گیا اور طبیعت پہلے نالوں کچھ بہتر ہو گئی ہوئی، لیکن ایہہ درد ہے نا انگوٹھے دی، ایہہ نہیں جا رہی ہیگی۔ ایہہ نا ہن چلنے آں نا، چل کے پٹی کردے نیں یا ویسے مطلب کہ جوڑ وغیرہ اپنی جگہ تے لے آون گے، کھچدے ہوندے نیں نا، کھچ کے جوڑ اپنی جگہ تے آ جاوے گا، بہتر ہو جاوے گی، فیر فوراً ہی ٹھیک ہو جانا اگر پٹی توں بغیر اگر ٹھیک ہوندا ہویا۔ چلنے آں نا۔ ایہہ نا کہ ایہہ جیہڑا جوڑ ہیگا، ایہہ مطلب کہ سوجن ہی بہت زیادہ ہوئی کھڑی۔ کل میں سوجن دی وی دوائی لے کے آیا سیگا اور درد دی وی لے کے آیا سی، اوہدے نال کچھ مینوں درد بہتر ہو رہی، لیکن موٹر سائیکل we چلانا اے نا تے ایس طرح چلانا آں گیا میں، مطلب کہ انگوٹھا جیہا اتے رکھنا پیندا ہیگا، ایس طرح جیہڑا نا بریک یا کلچ نوں پکڑنا پیندا اے۔ اور جی ایتھے پہنچ گیا، حکیم صاحب نال چیک کرا لئیے نا۔ ہاں جی، ایتھے انکل ہوراں کول آیا ہاں گیا، انکل ہوری دس رہے نیں کہ ایہہ نا جوڑ ٹٹ کے ہویا ہیگا۔ میں نے تاں سیریس ایہنوں نہیں لیا سیگا، صبح میں کم ہی ایہدے نال کافی کردا ہویا، لیکن دس رہے نیں کہ جوڑ جیہڑا نا ایہدا ٹٹ گیا ہویا۔ چلو کوئی نہیں، بہتر ہو جاوے گا۔ کنیاں کو پٹیاں کرانیاں پین گیاں؟ دو اک واری ہور کرواں گے۔ چلو، اوکے آ گیا۔ مینوں انکل حکیم نے دسیا نا کہ جوڑ جیہڑا اوہ تیرا ٹھک گیا پچھے نوں۔ مینوں لگیا کہندے پئے نیں گے کہ ٹٹ گیا۔ اوہناں نے جدوں میں ولاگ دے اندر گل کیتی نا کہ ٹٹ گیا جوڑ، میں وی کہواں کہ ٹٹیا ہوندا درد تاں بہت زیادہ ہونی سی، ایہہ تاں تھوڑی درد ہوئی ہیگی۔ کہندے ٹھک گیا پچھے نوں۔ چلو بہتر ہو جاوے گا ان شاء اللہ تعالیٰ۔ ایہہ اک دو واری ہور پٹی لوانی پوے گی، اللہ خیر کرے گا۔ چلو چلیے، ایہہ نا پچھے نوں تھوڑا جیہا ٹھک گیا سی اپنی جگہ توں، ہن اوہ بہتر ہو جاوے گا۔ جدوں اوہناں نے کھچیا نا اس جوڑ نوں پکڑ کے، تہانوں میں کی دساں، پورا بازو کمب گیا اک واری میرا، پورے بازو نوں درد ہالی تک ہو رہی ہے۔ ہاں جی، اور واپس گھر جی میں آ گیا ہاں، اور ہن اوہنی شروع کیتی ہیگی جی مٹی سٹنی۔ ابو جان ہی لیا رہے، میں ہی مٹی لے آواں گا آپے۔ کوئی نہ، ہن پٹی لگی ہوئی ہیگی، پٹی تے کوئی کپڑا لپیٹ لینے آں، میلی نہ ہو جاوے، اور اوکھا سوکھا کیویں چک لینے آں، بٹھل نال نال کے میں سٹنے آں۔ ہاں جی، اور دو ریڑھے جیہڑے نا، ایہہ نیں گے مٹی دے، اور ایہہ سٹنے نیں گے چھت تے۔ باقی کور چیک کرو کیسا بنایا، کپڑا ہی لپیٹ لیا ہیگا۔ ٹھیک ہے، لے چلیے ہن فیر۔ اور اگے۔ ڈر۔ جیہڑی سپیڈ نال کم ہو رہیا، ایسے سپیڈ اسی لگے رہنا، کوئی 10-15 منٹاں چ سارا کمپلیٹ ہو جاوے گا ان شاء اللہ۔ آیا حسنین، حسنین وی آ گیا، چھوٹا جیہا بٹھل اپنے ایڈا چک کے۔ توڑ اگاں لیا کے سٹ کے وی دیندا پیا۔ ماشاءاللہ جی، مٹی ساری ایتھے سٹ لئی ہوئی سیگی اور ہن ماشاءاللہ انکل عابد لگے نیں، لیول وغیرہ ایندا کر رہے نیں۔ اس توں بعد اتے فیر ایندے ٹائلاں ڈبل جوڑاں گے، ڈبل ٹائلاں جوڑ کے اتے فیر مسالہ وغیرہ پینا ہیگا۔ امید ہے کہ ٹائلاں اگر جلدی جلدی اسی 1 گھنٹے دے اندر جوڑ لینے آں نا، تے فیر اجو ہی جیہڑا مسالہ پے جاوے، نہیں تے فیر صبح جیہڑا نا ان شاء اللہ تعالیٰ مسالہ اتے پاواں گے۔ دیکھنا جتنا تیزی نال کم ہو اتنا ہی مطلب کہ بہتر ہی ہیگا۔ کرنے آں نا، دیکھنے آں کی بندا ہیگا۔ ویسے جدوں ایہہ چھت دا حصہ جیہڑا نا اتوں مطلب چھتیا گیا نا، ڈبل چھت ہو جانی، سارا پکا ایریا ہووے گا۔ اور ایہہ سارا سامان کھلریا پیا، ایہنوں اک سائیڈ تے کنج لواں گے، ایس نکر لے رکھاں گے، ایتھے لکڑاں پیاں نیں۔ اس توں بعد ساری چھت کنی کھلی لگے گی اور کنا زیادہ اپنے کول ایریا ہونا، آپ سوچو۔ ہاں جی، welcome back ہو گیا۔ اس توں اگلے دن وچ، کل دے دن وچ جی انکل عابد ہوراں نے ماشاءاللہ چھت کمپلیٹ تاں کر تی سیگی۔ تقریباً رات نوں 11 وجے ایتھوں گئے سیگے اور ساری چھت کمپلیٹ ہو گئی ہوئی ہیگی۔ لیکن صبح صبح آ کے فیر ایہناں نوں اتے مسالہ پانا پیا، کیونکہ رات نوں بارش آئی بہت زیادہ۔ جیویں ہی ایہہ گئے نیں، پچھوں بارش آ گئی، جو مسالہ پایا سیگا اوہی سارا لڑھ گیا ہیگا۔ دوبارہ فیر مسالہ بنانا پیا اور ایہدے تے جیہڑا نا لانا پیا چھت تے۔ اور ماشاءاللہ ہن چیک کرو کنی پیاری اپنی چھت لگ رہی اور کھلی وی بہت زیادہ ہو گئی۔ اللہ کرے ہن سک جاوے، ہالے تک بارش نہ آوے، کیوں ہاں، بدل فیر بنے ہوئے نیں۔ شروع کیتا ہے تے بدل جیہڑے نیں فیر آ گئے۔ صبح جیہڑا موسم بالکل صاف سیگا، تیرے ابو آکھے پہلے مسالہ لوا لینے آں کیونکہ چھت دی سیٹنگ ہو گئی نا، فیر بارش آ جاوے تے کوئی ٹینشن نہیں راتی۔ ابو جان رات نوں بہت زیادہ پریشان ہو گئے جدوں بارش آئی ہے۔ ٹینشن سی کہ بھئی پتہ نہیں کی بنے گا، بھئی سارے جیہڑا نا گھر دی چھتاں دی ساری نکاسی اس نالے چ ہی جانی سی تھلے۔ ہاں، تے سارا پانی ایتھے اکٹھا ہویا۔ کھڑا رہے گا۔ چلو، اوکے ہو گیا۔ ہن فیر دوبارہ صبح آ کے انکل آپدے نے فیر اوہ مصالحہ سارا لایا اس جگہ تے وی۔ چلو، اوکے ہو گیا۔ باقی اٹاں وغیرہ کہہ آئے ہو اج؟ ہاں، اٹاں کہہ آئے نیں گے اور انشاءاللہ تعالیٰ جیہڑا نا پرلی دیواراں وی بنوا لاں۔ تھلے والا پلستر ہے نا، ہاں، جتھوں مطلب کہ پلر وی کڈھیا ہیگا اور جتھوں آپاں مطلب گاڈراں دے کھڈے بنائے سیگے، اوہ کمرے اندروں ٹٹے پئے نیں گے۔ اوہ کمرے اندر جے سوراخ وغیرہ بنے، سارے پلستر ہو جان۔ ضروری بارش آوے وی نا تے تھلوں جیہڑی نا اک واری تے قسم دی جیہڑی چھتاں نے تھلے اوہ سارے جیہڑے کھڈے بنے پئے۔ کھڈے بنے پئے، اوہ سارے بند ہوون گے، فیر جا کے ٹھیک رہو۔ فیر انشاءاللہ اللہ پاک نے خیر سکھ رکھیا تے صبح جیہڑا نا اپنا ایہہ آ دیواری دا جیہڑا چار دیواری ہے۔ صبح انشاءاللہ تعالیٰ چار دیواری دا کم مکمل ہووے گا۔ اگے تے اگے جیہڑا نا بیری دے درخت دا جیہڑا نا بڑا پردہ سیگا، ماشاءاللہ اسی ایتھے کھلوندے ہوندے سی، نگاہ کدھرے وی نہیں پیندی سی، بس اوہ تھوڑی جیہی جگہ نوں پیندی سی۔ تے ہن تاں بالکل اوپن ایریا ہو گیا ہیگا۔ جی جی، ایسے طرح ہی ہے۔ ہن ضروری بن گئی ہے۔ انشاءاللہ چار دیواری وی کروا لینے کمپلیٹ ایندی چھت دی اتوں، اور باقی چھت اپنی جیہڑی نا ہن ڈبل ہو گئی ہے ساری، ایہہ پکی چھت ہوئی۔ موسم خراب بنیا ہوئے گا تے اپنی جیہڑی چھتاں نیں نا، ایہہ تھلے نا ایہہ آپاں ایہہ وی صفائی کرنی، کچرا وغیرہ چک کے پچھے سٹاں گے۔ اوہ جیہڑا سامان پیا اوہ وی چک کے ادھر رکھاں گے، لیکن اک واری چھت میں سوچ رہیا کہ کم جیہا کمپلیٹ ہوئے، صرف اک واری ایہہ سامان ہٹانے آں، تسی کھانا وغیرہ پکا لو۔ ہاں، کہ چلو اوتھے جیہڑیاں اٹاں لگنیاں نیں اوتھے وی لگ جاون گے۔ ایہہ روڑے وی ایہناں چوں کڈھنے نیں۔ ہاں، کیونکہ وچ استعمال ہو جاون گے تھلے وچ، اوہ نویاں اٹاں دے مکس ہو کے اندرلی سائیڈ تے بندہ ٹٹے ہوئے روڑے دے باہر۔ ایہہ کچرا ادھر مسجد والے کم آوے گا، مسجد دا میں سوچیا اگے فرش لواواں گا، اوتھے نا ایندی روڑی کٹ کے تے جیہڑے نا، جیہڑے بجری وغیرہ وچ بن جاون گے چھوٹے چھوٹے اس طرح روڑے، اوہدی روڑی کٹ لواں گے۔ باقی چھتاں ماشاءاللہ ساریاں صاف ستھریاں، کھلا ماحول بن کھلا ماحول بن جانا۔ اک اوہ جیہا سامان پیا، اوہ وی ادھر کر دیواں گے۔ ایتھے جیہڑا سارا بچیا کچھ سامان، اس نکر چ میں جان اکٹھا کراں گے، جتھے لکڑاں رکھیاں نیں۔ سارا سامان اک سائیڈ تے ہو گیا نا، باقی چھت ساری اپنی صاف ہووے گی اور کھلی چھت ہووے گی۔ ہاں، ہن تاں اپنے کول ایتھے ایزیلی آپاں ایتھے اپنے پودے وغیرہ ہی نال گملے رکھ سکنے آں۔ جس طرح بندہ خواب ویکھ رہیا۔ یقین ہن وی نہیں ہوندا۔ کافی ویور کہہ رہے نیں گے کہ ایہہ نا تسی بہت بے وقوفی کیتی چھت بنوا کے، تھلے فریش ہوا نہیں جانی۔ ایتھے اسی کھڑے آں نا تے ہن سانوں ایتھے فریش ہوا لگ ہی رہی اے نا۔ اسی کیونکہ سردیاں چ مطلب کہ چھت تے تاں نہیں نا سونا، سردیاں چ سانوں تھلے بڑا سکون ہونا اے۔ اگے ہن سردیاں آ رہیاں نیں اور گرمیاں چ اسی چھت تے آ کے کراں گے۔ جیہڑا سردیاں دا دن ہے نا، اوہ آپاں چھت تے گزاریا کراں گے۔ ماشاءاللہ دھپ جیہڑی نا بڑی سوہنی لگی کرے گی۔ ہاں۔ تے جیہڑے گرمیاں دے رات ہیگی نا، اوہ آپاں چھت تے گزاری کراں گے۔ ماشاءاللہ رات نوں تے گرمی دے دن ہوا جیہڑی نا بڑی سوہنی کھلی ہوا لگدی۔ اور رات نوں جس بجلی چلی گئی سی، اودوں آپاں ایتھے ہی سارے بیٹھے رہے، پوری فیملی۔ میں اوتھے چارپائی پا لئی سی، اوتھے ستا رہیا آ گیا۔ جیویں بجلی آئی، فیر میں تھلے چلا گیا۔ اور گرمیاں چ بڑی سہولت ہووے گی، سردیاں بڑی سہولت ہووے گی، مطلب کہ چھت تے بندہ آ کے سو جاندا گرمیاں چ، اور سردیاں جیہڑا نا اندر تھلے جا کے سو جاندا ہیگا، اور دن ٹائم مطلب سردیاں چ بندہ چھت تے آ جاندا دھپ لون واسطے۔ سائیڈاں تے ایہہ چار دیواری ہووے گی، بڑا سکون ہیگا۔ باقی چھتیا گیا، ایہہ وی اللہ ولوں جو وی ہو گیا بہتر ہو گیا، اور ماشاءاللہ گھر جیہڑا ہن سارا چھتیا گیا نا، تھلے مطلب کہ پراپر اچھی طرح گھر کور ہو گیا۔ رات نوں ڈاہ کے بہندی سی نی تے ایتھے سگنل تھوڑے ٹھیک آندے سیگے۔ ہاں۔ تے احسن اگوں مینوں کہندا سی، تینوں چکر آنا تے توں تھلے گر جانا۔ ہاں، ایتھوں بڑا ڈر لگدا سی، حسنین ہوری چھت تے آندے سی، ڈر لگدا سی گر جاون گے۔ ہن سانوں اوہ سوراخ دا بہت زیادہ ڈر ہے، جیہڑا اسی روشن دان رکھیا۔ ایندے تے نا اس طرح دی سائیڈاں تے گرل لواواں گے، امی جان، میں جو سوچیا، اس طرح دی پیپ والی گرل لواواں گے سائیڈاں تے، چاراں سائیڈاں توں۔ وچ آپاں سریے وی لوا دیواں گے۔ گرل وی لگی پیاری لگے گی اور سریے وی لگے ہوئے جیہڑے نا وچ، اوہ مطلب کہ پیارے لگن گے، اور اوہدے چ کوئی چیز تھلے گردی وی ہے نا، تھلے زمین تے نہیں جاوے گی، لیکن ہوا اور روشنی جاوے گی لازمی۔ ہاں، ایہہ بہت پیارا کم ہو جانا ہیگا ماشاءاللہ۔ میں صبح انکل عابد نے آ کے کیتا سارا۔ ہاں، حسنین نوں کوئی گرن دا خطرہ نہیں ہیگا۔ ہاں، کھیلن واسطے ساڈے کھلا گراؤنڈ ہے 8 مرلے دا، تقریباً 2 مرلے اگے زمین پئی ہوئی ہے اپنی ایدھر، اور 8 مرلے اپنے پراپر جیہا گھر چھتیا گیا ہیگا۔ جیہڑا نا چیٹنگ کیتی بچیاں نال، بچیاں نوں آکھیا سی، تسی اپنے اپنے گلیاں دے وچوں کڈھ کے پیسے دیو، میں بیٹ لے آنا تے آپاں کھیلیا کراں گے۔ بیٹ لیا کے حسن نے لیا کے رکھ دتا، چپ رہ، چپ کر کے جا کے آپ منڈیاں نال کھیڈ ہوندا، لیکن بچیاں نوں گھر کھیلن دا نام ہی نہیں لین دیندا۔ حسن جیہڑا نا، ایندی آہ وی حرکتاں نیں۔ ہاں۔ نہیں، میں حسنین نوں 400 روپے اوندا واپس کر دتا ہویا اے، ایویں تسی کہی جا رہے ہو۔ صرف پریشا تے عائشہ کول جیہڑا لیا سی میں 200-200 روپیہ، اوہ وی میرے کول ادھار ہی، جدوں تسی خرچہ مینوں دینا، میں اوہناں نوں واپس کر دیواں گا۔ باقی ایہہ بیٹ میرا ہی فیر پرماننٹ ہو جانا۔ حسنین، توں 400 لے لیا نا اپنا؟ ہاں، پچھانا تہانوں۔ لے لین 400 میرے کول۔ حسنین نے 400 لے لیا ہویا ہیگا۔ اور اوہ رہ گئے اوہناں دا 400 روپیہ، اوہ وی میں دے دیواں گا۔ 1500 دا آیا سی بیٹ، باقی میں کولوں پائے سی، میرے کول اس دن پیسے گھٹ آن گے۔ باقی فیر ایہہ کھلا نا گراؤنڈ، ایتھے بیٹ نال کھیلدے رہیا کرن گے، لیکن میرے تے ایدھر پچھے دوست پھردے نیں گے، میری ایج دے ہی نیں گے منڈے۔ ہن کچھ ویہلے ہوندے نیں گے تے ایتھے کھیلن آ جاندے نیں۔ میں وی چلا جانا اوتھے گراؤنڈ چ، کچھ ٹائم کھیل لئی دا ہیگا، لیکن ہن تاں چوٹ لگی ہوئی ہیگی۔ چوٹ نہ لگی ہوندی تے فیر جا کے بڑا مزہ نے۔ ویسے کھیل سکنا میں ہن وی، ایس ہتھ نال ہی میں کھیل سکنا آ گیا اگر چاہواں تاں، کیونکہ ایہہ انگوٹھا ہے میں سائیڈ تے کر لیا، بیٹ تے ایہناں چاراں انگلاں نے پکڑنا ہے نا۔ بیٹنگ کر سکنا لیکن بولنگ نہیں کروا سکدا، کیونکہ ہتھ دا زور نہیں لگدا ہیگا اگے سٹن لگیاں۔ اور باقی جس طرح روٹین سیگی اپنی تہاڈے نال شیئر کرتی ہیگی۔ اور ماشاءاللہ رات نوں بارش وی بہت زیادہ اپنے کول آئی ہیگی، جس وجہ توں سامنے دیکھو نا، ہائے ہائے، ہریالی ہریالی ہیگی، پورا پنڈ ہی چمک رہیا ہیگا گرینری نال، اور بہت زیادہ خوبصورتی بنی ہوئی۔ موسم فیر خراب ہویا، اللہ بہتر کرے گا۔ اور ٹھیک ہے، اللہ جا ولاگ ہے اوہ وی ایتھے اینڈ کرنے آں، جنا ہی ہیگا بس مینج کرو۔ انشاءاللہ تعالیٰ اس توں بعد نویں ولاگ ملنے۔ اور جیہڑے جیہڑے ویور ساڈے نال نویں اٹیچ ہو رہے نیں گے، سارے ویوراں دا بہت بہت شکریہ، کیونکہ پہلے اسی بہت زیادہ مایوس ہو چکے سی کہ ساڈا دل ہی نہیں کردا سی ولاگ بناون نوں، کیونکہ میں جدوں کوئی ولاگ دیکھدا ہی نہیں سیگا، ایویں نا، جدوں آپاں اتنی زیادہ محنت کردے سی لیکن کوئی ولاگ دیکھدا ہی نہیں سی، دل ہی نہیں کردا سی ولاگ بناون نوں۔ حوصلہ نہیں ہارنا چاہیدا، اللہ پاک تے بھروسہ رکھنا چاہیدا۔ آپاں تاں نہیں نا، آپاں تاں محنت کرنی جاری رکھی۔ تسی دیکھیا میں دوسرے چینل تے کم کردا رہیا، ایدھر تسی کم کردے رہے او، کردے ہی رہیا نا۔ ہن اوہ تھوڑا جیہا اس چینل تے مطلب کہ میں توجہ ہٹا لئی جدوں تے مستری لگے نا، میں ڈیلی ولاگ بنانا ہیگا۔ مطلب جیہڑے مستری کم کر رہے ہون گے، ایہناں دا ہی ولاگ بنائی دا ہیگا۔ شاپ تے اتنا زیادہ نہیں دھیان دے رہیا ہاں، سامان وغیرہ دے پیسے اکٹھے ہوئے پئے نیں۔ انشاءاللہ تعالیٰ جا کے سامان وی جیہڑا نا لے آنا ہیگا۔ اج جاواں یا کل جاواں، جا کے سامان امی جان ہور لے آواں گا، تھوڑا بہت کوئی پیا۔ میری نانی نے وی پیسے بھیجے نیں دکان دے، میرے کول امانت ہے۔ اچھا، کنے؟ 5000 روپے۔ 5000 روپیہ، اچھا۔ میں کہیا حسن دا 5000 روپے۔ نانی جان نے، مطلب کیا تھا، مطلب اس واری 10,000 دا سامان آوے گا۔ ہاں۔ اوکے ہو گیا، میری دکان ترقی ہو گئی ہیگی۔ پہلے تقریباً 5000 روپے دا سامان آنا سی، 1000 اک دا تھلے پیا، جیہڑی میری پرافٹ ہے نا، اوہدا سامان شاپ وچ پیا ہویا ہیگا۔ اور تقریباً 5000 روپے سیل دا میرے کول پیا، 5000 روپے امی جان دے، ہن 10,000 دا سامان لے کے آواں گے انشاءاللہ۔ اور ٹھیک ہے، اپنے والا جو ولاگ ہے وی ایتھے اینڈ کرنے آں۔ تہانوں اچھا لگے لازمی اپنے چینل نوں سبسکرائب کر لینا، ویڈیو نوں لائک کر لینا، ہو سکے تے کہ اپنے دوستاں رشتے داراں شیئر وی کر لینا۔ Thanks for watching and اللہ حافظ۔ اور سچ تہانوں دسنا سی، کل میری طبیعت بہت زیادہ خراب ہو گئی سی، جس وجہ توں بعد میں ولاگ نہیں بنایا سی۔ مینوں بخار، نزلہ اور گلا خراب بہت زیادہ ہو گیا سی، جسم میں درداں وی بہت زیادہ سی، اس وجہ توں کل ولاگ نہیں بنا پایا سی۔